سنو حدیث امام طبرانی المعجم الکبیر جلد نمبر 40209 تے لکھیا سیدنا خریم بن فاتح رضی اللہ عنہ میرے آقا دے سونے غلام نے آپ فرماندے نے پاک محبوب علیہ السلام نے ساریاں زمیناں دا ذکر شروع کیتا آپا کہنے ہیں نا زمین دیاں 7 تہواں نے انہاں تہواں دا ذکر حضور نہیں پہ کر دے سن نبی پاک علیہ السلام زمین دے ٹکڑیاں دا ذکر کر رہے سن مشرق دا ٹکڑا مغرب دا شمال دا جنوب دا حضور انہاں ٹکڑیاں دی گل پہ کر دے سن تے امام الانبیاء علیہ السلام نے گل کر دیاں ارشاد فرمایا لوگو اہل الشام صوت اللہ فی ارضہ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا لوگو اللہ نے شام دی زمین نو کوڑا بنایا کوڑے دی سمجھ آ رہی ہے کوڑا بنایا کوڑا شام دی زمین نو اللہ نے کوڑا بنایا یہ بندیاں کو لو انتقام لیندی ہے وہ شام دی زمین کیڑی ہے ہوئی فلسطین والی یہ ہوئی غزہ والی زمین امام الانبیاء علیہ السلام نے فرمایا ينتقم بهم ممن يشاء من عباده فرمایا اللہ تعالی اہل شام دے ذریعے اپنے بندیاں دے کولوں انتقام لیندا رہے گا بدلے لیندا رہے گا ملک شام وچ رہن والے لوگ شام دی سرزمین دے دشمناں کولوں بدلے لیندے رہن گے امام الانبیاء علیہ السلام نے فرمایا وحرام علی منافقیہم ان یظہروا علی مؤمنیہم نبی کریم علیہ السلام نے فرمایا منافقاں دے اوتے اللہ نے حرام کیتا ہے شام دی زمین تے قبضہ نہیں کر سکدے شام دی زمین تے قبضہ مومناں دا ہی رہے گا آج غزہ دی سرزمین تے بچے ایویں ذبح نہیں کرائے جا رہے نوجواناں دیاں لاشاں ایویں نہیں پیاں بکھر دیاں آج چٹیاں داڑیاں والے بابے ایویں اپنی جان قربان نہیں پہ کر دے آج کئی ماواں ایویں بیوہ نہیں ہو رہیاں آج کئی سہاگناں دے سہاگ ایویں نہیں لٹے جا رہے میرے نبی کریم علیہ السلام 14-15 صدیاں پہلے دس گئے نے شام وچ رہن والے لوگ کسے بے ایمان نو کسے منافق نو اس سرزمین تے قابض نہیں ہون دین گے اپنیاں جاناں دین دے جان گے